بچوں کے آگے سبحان اللہ. گال سنو بچیو پریشان نہیں ہونا یہ دین دا کام ہے اس واری نہیں تے اگلے واری اگلی واری نہیں تو اس واری اینا بچیاں نو چھوٹے بچیاں نو انہا دین مصطفیٰ خدا دی قسم انہاں نو سکھا جانا ہے اسی انہاں نو اتنا عشق رسول سکھا جانا ہے. آئے 2023 صحیح اور آخر سی نا عمران خان ہے 1996 جو میں کہا حالی میرا ووٹر چھوٹا ہے ووٹر چھوٹا ہے جدو میرا ووٹر جوان ہویا تو میں پاکستان دا وزیر اعظم بن جاواں گا. 96 تے 21 تے 25 سال وچ اس تے جناب اللہ او کرکٹر او منڈے جڑے جناب اللہ گیند کھیڈن والے انہاں سارے ووٹ دے کے عمران خان نو وزیر اعظم بنا لیا تے ساڈا بابا ویل چیئر دے بہن والا اونوں وزیر اعظم بنن دا کوئی چاہ نہیں. سعد حسین رضوی نو وزیر اعظم بنن دا کوئی چاہ نہیں. لبیک والے نو نہ ایم پی اے بنن دا چاہے نہ ایم این اے بنن دا چاہے. اور رب نے سانو تو ویسے کرسیاں دیتیاں نے اور سانو جن پیسے دی لوڑ ہوے پارلیمنٹ جا کے کیڑی کر دے لوڑ ہے. ساڈے بچے سانو صبح آ دے ابو جی فلاں چیز کوئی نہیں اسا جدو ٹر دے ہیں مدینے والا پہلے انتظام کر دیندا ہے. اور میرے رستے میں چلن والا شام تو پہلے جدو گھر آوے گا جیڑی شے تیرے گھر دی ضرورت ہے او پوری کر دیاں گے. آئے اسی سعودی والے نہیں اسی پاکستان والے مولویاں اسی مصطفیٰ دے نوکر مصطفیٰ دے غلام اسی 2000 گزارا کر سکتے ہیں پر اسی بڑے لوگاں دیاں کنجریاں نہیں بڑھ سکتے بلکہ انہاں کمینیاں دی ہاتھ وچ ہاتھ پا کے حسین دی طرح خادم حسین دی طرح سعد حسین دی طرح ظالم نو ظالم بھی آگ سکتے ہیں اور شرابی نو شرابی بھی آگ سکتے ہیں. اور کائنات من گئی ہے عزت رسول دے پہرے دار کل بھی لبیک والے سن آج بھی لبیک والے نے قیامت رسول اللہ لبیک